تیرے دن بہار پھرتے ہیں۔ میرے آلہ فرماندے نے وہ سوئے لالا زار پھرتے ہیں، تیرے دن اے بہار پھرتے ہیں۔ وہ بندیاں آکھیا سائنسدان نہ اپنی ونڈ کڈی تے انہاں آکھیا بھی جناب اے جدوں سردیاں گزر جاندیاں نے تے گرمیاں آن والیاں ہوندیاں نے تے بارشاں ہوندیاں نے تے انہاں دی وجہ تو تھلو پودے اگدے نے تے چمن وچ بہار ہوندی ہے۔ کسے آکھیا جناب اے مسئلہ ہے، کسے آکھیا اس وجہ تو بہار ہوندی ہے تے بریلی والیاں فرمایا اے گل اے نے وہ سوئے لالا زار پھرتے ہیں، تیرے دن اے بہار پھرتے ہیں، تیرے دن تے پھردے ہی تاں نے یار نگاہ کردہ ہے تے اے بریلی والے نے اے گل پھلاں دی آکھ کے مراد پھل نہیں لیندے، میری گل پھلاں دی نہیں نے فرمائی، گل دی ونڈ کڈی۔ اے آلہ حضرت میں فرماندے نے بھی پھلاں تے بہار ہوندی ہے جدوں نظر کرم فرما چھڑن تے دلاں تے بھی مردہ دلاں تے بہار آ جاندی ہے جے حضور کرم فرما چھڑن۔ اے بریلی والیاں دا نظریہ ہے۔ آپ فرماندے نے وہ سوئے لالا زار پھرتے ہیں، وہ سوئے لالا زار اللہ فرماندے نے لوگو سمجھو ونڈ لوگو سوئے لالا زار اس گلی کا گدا ہوں میں جس میں فرماندے نے بھی اب بندے آ گئے نا بھی نوکر نوکراں دن تیاں دن بھی اسی ملانگاں تیاں دن اسی فقیراں تے دنیا داراں دی نظر اپنے تے ہی ہوندی ہے نا بھی وہ اپنے تے قیاس کردے رہندے متے کوئی یہ نہ سمجھ لوے بھی آ جڑے جوڑے چوک والے ہوندے نے کوئی انج دا فقیر ہے فرماندے نے میں انج دا فقیر نے میں او دی گلی دا فقیر ہاں جتھے تاجدار بھی آ کے جھک جاندے نے۔ اس گلی کا گدا ہوں میں جس میں مانگتے تاجدار اللہ فرماتے ہیں سونیا محبوبہ ساڈا تے عقیدہ ہے جو تیرے در سے یار پھرتے ہیں در بدر یوں ہی خار اللہ جل جلالہ وَأَمَّا نَوَالُهُ وَجَلَّ ذِكْرُهُ وَعَظَّ اسْمُهُ دی حمد اور ثنا تو بعد آقا دو جہاں سیاہ لا مقام باعث کون و مقام فخر موجودات زینت بزم کائنات تاجدار مدینہ سرور قلب و سینہ حامی بے کسان نجر تاباں تتمہ دوران سرور دو جہاں تاجدار مدینہ دی بارگاہ پر انوار دے اندر درود شریف دا عدیہ نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد دعا ہے کہ اللہ سب نو دین سمجھنے دی توفیق عطا فرمائے۔ امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ آپ اپنے شاگرد کو حدیثیں لکھوا رہے تھے تو آپ کے شاگرد فرماتے ہیں کہ میں نے محسوس کیا یعنی تھکاوٹ محسوس کی تو امام بخاری کو بھی یہ محسوس ہو گیا کہ میں کچھ تھکا ہوا محسوس کر رہا ہوں تو انہوں نے مجھے کہا کہ تو تھکا ہوا محسوس نہ کر، تاجر تجارت کر رہے ہیں وہ تجارت میں مشغول ہیں، کھیلنے والے کھیلوں میں مشغول ہیں، تو کتنا خوش قسمت ہے جو حضور کی حدیثوں میں مشغول ہوا ہوا۔ آپ برکت والے لوگ ہیں، پڑھیے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ
کہ اپنی اپنی محبت ہوندی ہے. اور سرکار نے فرمایا من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین. یہ تے رب جی دے تے راضی ہو جاوے اپنے دین دی سمجھ تے دیندے ہی انہوں. یقیناً آپ خوش بخت لوگ ہو جڑے اس مجلس دے اندر تشریف فرماؤ, کیونکہ جتھے حضور دیاں گلاں ہوندیاں پیاں ہون رب انہاں بندیاں وچ نہیں بان دیندا جڑے انہوں پسند نہ ہون. یقیناً وچوں کسے دی یقیناً نہیں سارے دی ہو نہیں سکتا بھی کسے دی نماز اللہ پسند کیتی ہوئے, کسے دی کوئی ادا بھی پسند آ سکتی. ایک مائی سن تے وہ مدینہ شریف گئیاں تے اوتھے درود شریف پڑھ دیا رہیاں تے ساڈیاں مائیاں مجہول درود شریف پڑھ دیا, یعنی انہاں نوں صحیح تلفظ نال پڑھنا ہوندا تے وہ مجہول پڑھ دیاں نے. تو ایک آل او ترٹے نہیں ویندے بھی لفظ کنج پہ بولدا ہے, او ویندے نے بھی پیار کیڈے نال بولدا ہے. حضور سرکار کریم آپ اونٹ اتے سوار سن تے آپ جا رہے سن تے پچھو ایک پینڈو, تو ان پتہ ہے شہر والے بندے پڑھے لکھے ہوندے تے جٹ جڑے ہوندے نے ایڈے پڑھے لکھے انہاں نوں ہوندا پیار ہی ہے. ٹھیک ہے, انہاں نے پتہ کوئی نہیں ہوندا بھی سدنا کیویں ہوندا ہے, انہاں ہوندا پیار ہی نے. تے اونے حضور نوں ویکھیا تے اونے پچھو ہی حضور نوں سد مارے یا محمد یا محمد. تے صحابہ نوں تے بڑا کوڑ لگی بھی حضور نوں نا تو سددا ہے جو کہ رب آکھیا بھی نا تو نہیں سدنا. آکھنا وقول انظرنا, آکھنا بھی سونیا نظر کرم فرماؤ. یہ کیڑا وے بندہ ہے جڑا حضور نوں نا تو سدا پیا. صحابہ فرماندے نے نصیحت تلواراں حل کر لے, اینوں سبق سکھانا ہے بھی حضور نوں کیویں بولیا ہے. تے میرے مالک نے ارشاد فرمایا بھی چھڈ دیو اینوں نیڑے آن دیو, اے نہ ویکھو آندا کی پیا, اے ویکھو کیڈے پیار نال پیاندا ہے. نہ او چہرہ نہ چہرے دا دل ویکھ دے, کملی والے جے ویکھن تے دل ویکھ دے. عزیزاں نے گرامی قدر حضرات, اے پاک لوگاں دی پاک مجلس ہے جدے اندر اوہی لوگ بہ سکتے ہیں جنہاں نوں مالک خود پسند فرما دے نے. وہ ایک بڑا پرانا اور نکیاں ہوندیاں تو شعر سنتے ہوندے ہاں کہ محبوب کی محفل کو آتے ہیں وہی جن کو سرکار بلائے. آپ تشریف فرما ہوئے ہو, کوشش کریا جی کہ جڑیاں گلاں میں سمجھاواں انہاں نوں اپنے دل دے کناں نال سن کے تے محفوظ کریا اور انہاں نوں سمجھن دی کوشش کریا. اور یاد رکھو دین سمجھن دا نام ہے. دین اور تقریر اور محفل دا مقصد بھی یہی ہوندہ ہے کہ دین سمجھیا اور سمجھایا جاوے. میں کوشش کر سکتا میں سمجھا سکتا تو تسی کوشش کر دے جانا ہے بھئی جتھے سمجھ نہ آوے آپ بلا تکلف میں ناک سکتے ہو بھی شاہ جی تو تھوڑی ونڈ نہیں آئی, تھوڑی ونڈ بناؤ تو انشاءاللہ ونڈ سونی بنا لی سائیں. باقی ہون آپ کامل توجہ دینا گفتگو وال توجہ فرمائیں. عزیزان گرامی قدر حضرات, اللہ تعالیٰ نے اس جہان دیتے کم و بیش 1,24,000 انبیاء رسول صاحب شریعت اور بعض صحیفے اور کتاباں دے کے اس دنیا اتے بندیاں دی رہنمائی آستے بھیجے. بندیاں دی رہنمائی آستے جی آپ دی توجہ ہے کہ کوئی نہیں, کامل توجہ رکھنی آپ نے. یاد رکھو مالک کریم ارشاد فرمانے نے سرکار دی حدیث پاک کہ مالک تے ایک چھپیا ہویا خزانہ سی, مالک تے ایک چھپیا ہویا خزانہ سی کنزن مخفیہ. تے جدو مالک چاہیا بھی وہ اپنے آپ نو ظاہر کرے تے رب نے اپنے محبوب دا نور بڑھایا. بڑی کامل توجہ دے نال فقیر آپ نو جملہ دینا چاہتا ہے, جدو رب چاہیا بھی اپنا آپ بھی کھاوے تے فقط محبوب نو بنایا, تے جدو چاہیا نہ بھی ہونا اپنے محبوب دی ٹور بھی کھاوے تے مڑ سارے جہان بنا چھڑے. 1,24,000 انبیاء جڑے آئے او آ کے یہی دس دے رہے بھئی وہ آندا پہ وہ جڑا اصل جے ہونا ہے وہ سجے جے انہوں پالو, بلکہ انبیاء رو رو کے منگتے رہے بھی سانو دن دی امت شامل فرمائیں. سوائے حضرت عیسیٰ تو کسی دی دعا قبول ہوئی, اور کیڑے بختاں والے ہو جڑے نبی رو کے جڑی دعا منگتے ہیں